میں کو ہن تائیں موقع نہیں ملیا کیتی کوشش میں ہر چند چا آپ بھرا کو من نام خدا دے کرنا اتنا پابند یو پچھن دے وہ کس جرم دے وچ سادات دا پانی بندے سینٹ پاک جواب دنو تر جے مرن کوئے نہیں میرا چن ویرن میں کو بھین چا سد ہکواری تائیں 32 سال سڑایا نوکر رہی اے دی درداماری ای آس امید تے چن ویرن مد گزر گئی بہوں ساری سڈ بھین میں کوں مٹ تانگ ونجے پیچھے کر چا ویر تیاری اج بھین برادا مان غازی چا مشق تے علم میدان گیا آہی آس معصومیاں تسیاں دی او خون دے وچ گرکان گیا اج بھین بھرادا مان غازی معصوم اصغر کوں پیاسا ہی میں کوں ویر عباس دیا ساہی معصوم اصغر کوں پیاسا ہی میں کوں ویر عباس دی آساہی میں کوں ویر عباس دی آساہی اج زینب درداں ماری کوں تیرا ٹرنا کر ویران گیا اج بھین بھرادا مان غازی جداں زین غازی توں چھٹ گئی ہے اسے درد چ زینب مک گئی ہے جداں زین غازی توں چھٹ گئی ہے اسے درد چ زینب مک گئی ہے اسے درد چ زینب مک گئی ہے پیا دین دا ناصر روندا ہے ڈھے مشق تے علم نشان گیا اج بھین بھرادا مان غازی ہم شکل علی نال کی بنیاں جویں ریل تو پارا جھڑیاں ہم شکل علی نال کی بنیاں جویں ریل تو پارا جھڑیاں جویں ریل تو پارا آجڑیاں شاموں تے پٹ کے آدا میرا ماریا ویر جوان گیا اج بھین بھرادا مان غازی جداں امام غازی علیہ السلام زمین تے ڈھہ گئے ہیں حضرت مولا حسین علیہ السلام مولا غازی عباس علیہ السلام کو لائے مولا فرماندے ہیں مولا غازی عباس اج میری بھی آخری خواہش پوری کرو مولا غازی عباس علیہ السلام اٹھے مولا تساں حکم تا کرو امام حسین علیہ السلام نے فرمایا غازی اج میں کو تا ویر سدو میرے روح کو سکون ملے مولا غازی علیہ السلام فرمائیں کہ میں ویر سد
میرا خاک دے نال تعلق ہے تو ازل کنوں معصوم تے کو ویر سرے تاں حسن سرے یا زینب تے کلثوم میڈیاں پونج چاکھیاں میں دیکھ گنا کیویں ہوندے نے مظلوم دور لہ گئے سین سکینہ دے پہ گئے کرلاٹ یتیماں دے دور لہ گئے سین سکینہ دے پہ گئے کرلاٹ یتیماں دے پہ گئے کرلاٹ یتیماں دے غازی تڑپ تڑپ کے آہدہ میرے دل وچ رہ ارمان گیا اج بھین بھرا دا مان غازی مولا غازی علیہ السلام فرماندے ہیں میں وچ کربل دے آیا بی بی اتے نال تساڈے رل کے تیرے حکم دی میں تعمیل کیتی توڑ گئے رخسار گل کے میری ماں کو ڈھیر سلام دیویں یا گال آکھیں ول ول کے تیرا غازی ٹریا دنیا تو دوہیں ات افسوس دے ملکے سینٹ پاک فرمائندی نے تے کو ویر اجازت دیں دینا خیمیاں تے پہرے دیں دینا تے کو ویر اجازت دیں دینا خیمیاں تے پہرے دیں دینا خیمیاں تے پہرے دیں دینا بھالا کے شامی آدے ہیں کتے تیرا ویر جمان گیا بھالا کے شامی آدے ہیں کتے تیرا ویر جمان گیا اج بھین بھرادا مان غازی مولا عباس علیہ السلام دی اکھیاں وچوں نیر جاری تھی گئے فرمایا سین پاک میری زندگی دا کوئی فائدہ نہیں نہ تسیاں کو پانی پہنچا سکیاں نہ ہی اپنے آقا اور پاکاں دی حفاظت کر سکیاں میری زندگی دا کیا فائدہ سینٹ پاک فرمایا میرے ویر تیری زندگی دے بڑے فائدے ہیں کیڑے فائدے ہیں سینٹ پاک فرمائیں دیے ایک اے فائدہ مظلوم کوہاں تیری سوہنی جند بچ پوندی ایک اے فائدہ مظلوم کوہاں کلثوم نہ پہرے دیندی بلی بکیا چھوڑ کے ماں زہرا وہ تے نہر جاتے ون روندی بعد میرے پاہت کڑیاں تے نہ زینب شام کو ویندی شاعر فرمائیں وری درد سے داں دیکھا گئے ہن مومن دا جگر ہلا گئے ہن وری درد سے داں دیکھا گئے ہن
وری درد سے دیکھا گئے ہیں مومن دا جگر ہلا گئے ہیں مومن دا جگر ہلا گئے ہیں عرشاں تے پہل چل گئی ہے زینب تیرا ٹر نگران گیا اج بھین بھرا دا مان غازی چا مشق تے علم میدان گیا آہی آس معصومیاں تسیاں دی او خون دے وچ گلکان گیا اج بھین بھرا دا مان غازی چا مشق تے علم میدان گیا آہی آس معصومیاں تسیاں دی او خون دے وچ گلکان گیا اج بھین بھرا دا مان غازی